بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله ومن يزلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل ابراہیم انك حمید مجید رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجز انما يريد الله ليذهب عنكم الرجز اهل البيت ويطهركم تطهيرا بروز محشر ہر ایک بندی کا پیارے صحابہ میں ٹیسٹ ہوگا بروز محشر ہر ایک بندے کا پیارے اہل بیت میں ٹیسٹ ہوگا جو اس میں لے گا زیادہ نمبر خدا کی نظروں میں بیسٹ ہوگا منافقوں کو سزا ملے گی منافقوں کو سزا ملے گی صحابہ و اہل بیت کا دشمن اریسٹ ہوگا نوکر صحابہ و اہل بیت کا لو وہاں پہ بھی سلیکٹ ہوگا ہما قسم دی حمد و ثنا کبریائی دے پاک متحر معلا کلمی اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام سید الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ جتنا میرے نبی دا نام اچھا ہے انہی اچھی درود پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے حضرات اج 21 ستمبر 10 محرم الحرام دا خطبہ جمعۃ المبارک عظیم الشان فقید المثال انشاءاللہ العزیز اج دے خطبہ دے اندر میں انشاءاللہ اس دساں گا کہ اللہ رب العزت نے میرے نبی دے اہل بیت دی کیا شان رکھی ہے شان اہل بیت انشاءاللہ بیان ہوئے گی
اور اللہ دے حکم دے نال اج منوا کر کے جانے کہ اہل بیت دے اندر سب تو پہلا اللہ رب العزت نے میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو شامل کیتا ہے اور بعد دے اندر دوسریاں نو شامل کیتا ہے، یعنی کہ اہل بیت دا اے معنی اے بند ہے، اہل دا معنی بند ہے والے، کی مند ہے والے، اور بیت دا معنی بند ہے گھر، یعنی کہ اہل بیت دا معنی بن گیا گھر والے۔ دیکھو ایک بندہ کسی دی دعوت کرد ہے، کھانا بناد ہے تو ان دا مہمان جاند ہے، او اچھا کھانا پیش کرد ہے، او کھاند ہے، تعریف کرد ہے، کہند ہے یار بڑا پیارا کھانا پکیا ہے، ماشاءاللہ کیا بات ہے، کنے پکایا ہے؟ او کہند ہے اے جی میرے کردیاں نے پکایا ہے۔ کنے؟ تے کردیاں تو مراد کون ہوند ہے؟ بیوی۔ پتا چلیا اللہ رب العزت نے جس وقت اہل بیت دا مسئلہ جتھے بھی قرآن دے اندر بیان کیتا ہے نا، سب تو پہلے نبی پاک علی صلات و سلام دیاں بیویاں نو اہل بیت دے اندر شامل کیتا ہے۔ توجہ رہی میرے سامعین و حاضرین و قرآن و سنت دے دل نشین و عرف والا مالک دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اے میری محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے تہاڈے آل بیت نو تہاڈیاں بیویاں نو اللہ نے کی شانہ دے چھڑیاں نے، یعنی کہ میں پہلے عرض کی تھی جتھے اللہ پاک نے اہل بیت دا ذکر کیتا تے سب تو پہلے نبی دیاں بیویاں نو آل بیت دے اندر شامل کیتا، حسن و حسین نو شامل کیتا، ماں فاطمہ نو شامل کیتا، اور جناب پیارے علی المرتضیٰ نو شامل کیتا۔ ذرا دل لا کے سندے جانا، اللہ دے قرآن تو پوچھ لینے آ، اے تے ایک سادہ جی مثال تے بات کر کے تینو سمجھائیے، اللہ دے قرآن نے آل بیت کنہ نو پہلے نمبر تے آکھے ہیں، قرآن ترجمہ اس طرح کر رہی ہیں، اللہ فرماندے نے رب دے قرآن دا پہلا مقام تے نبی دا اہل بیت، اللہ فرماندے نے یا نساء النبی لستن کہاد من النساء ان تقیتن فلا تخزعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقل قولا معروفا۔ قرآن دا دوسرا مقام تے نبی دا اہل بیت، میرے ویر سندے جانا، اللہ فرماندے نے ایتھے بھی اللہ نے پہلا مخاطب کیتا ہے یا نساء النبی، اے نبی دیوں بیویوں، دوسرا مقام اللہ فرماندے نے یا ایوہ النبیوں انا احللنا لکا ازواجک اللاتی آتیت اجورہن وما ملکت یمینک مما افا اللہ علیک وبنات عمک وبنات عماتک وبنات خالکا وبنات خالاتک اللاتی ہاجرن معک وامرأة مؤمنة ان وهبت نفسها للنبی ان اراد النبی ان
یستنکہا خالصتا لک من دون المؤمنین قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم لكي لا يكون عليك حرج وكان الله غفورا رحيما. اللہ دے قرآن دا اے دوسرا مقام اے ایتھے بھی اللہ نے انا احللنا لک ازواجک اللاتی نبی دیاں بیویاں نو شامل کیتا اے. اللہ دے قرآن دا تیسرا مقام اے اللہ فرما رہے نے میرے سونے ایتھے بھی میں تیرے اہل بیت دے اندر تیری بیویاں نو ہی شامل کیتا ہے. کی منظر سن لے یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفنا فلا یؤذین وکان اللہ غفور رحیم. اللہ نے نبی دے اہل بیت نو ایتھے وی شامل کیتا ہے کل ازواجک اے نبی اپنی بیویاں نو کہہ دیو باپ دے اندر وبناتک اپنی بیٹیاں نو کہہ دیو. یعنی کہ پتا چلیا جتھے وی اللہ نے قرآن دے اندر آل بیت دا ذکر کیتا ہے سب تو پہلے نبی دیاں بیویاں نو ہی مخاطب کیتا ہے. ادھر ویکھنا یعنی کہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں میریاں تیریاں ماواں امی جی خدیجہ امی جی عائشہ اور امی جی حفصہ امی جی میمونہ امی جی جویریاں امی جی سودا امی جی ام سلمہ امی جی ماریہ قبطیہ اور امی جی زینب اور اسی طرح ہی امی جی جویریاں امی جی حفصہ. یعنی کہ اے ساریاں رضی اللہ تعالی عنہم اے نبی دیاں بیویاں نے تے میریاں تیریاں ماواں بن گئیاں نے. پتہ لگیا سب تو پہلے اللہ پاک نے آل بیت دے اندر اگر شامل کیتا ہے تے اس طرح نبی دیاں بیویاں نو شامل کیتا ہے. ذرا دل لا کے سن دے جانا ایک میرے نبی دی بڑی پیاری بیوی ہے جنہاں نو اللہ نے عرشاں تو سلام آکھیا ہے کیڑی بیوی ہے دل لا کے سن دے جانا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد گج کے کہو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم. ایک دن میرے نبی اس طرح غاری ہرا دے اندر نے میرے نبی غاری ہرا تو تھلے تشریف لے کے آ رہے نے امی جی خدیجہ دے گھر دے اندر پہنچے نے. اس طرح جناب جبریل بھی میرے نبی دے کول آ گئے نے آ کے فرمان لگے نے اج تڑپ جائی اپنی امی دی شان سن کے آل بیت دی عظمت سن کے. جبریل آئے نے آ کے فرمان لگے نے میرے نبی دے کول بہ گئے نے کہندے نے سونے آغا جبریل کی گل علیہ الصلوۃ والسلام اے جناب فرشتیاں دا سردار جبریل اس طرح میرے نبی دے کول آ گئے نے آ کے کہندے نے سونے آ جے
جیڑی تہاڈی پیاری بیوی ہے مومنہ دی ماں امی خدیجہ رضی اللہ عنہ تہاڈی زوجہ محترمہ سیدہ خدیجہ تل کبرہ اج تہاڈے واسطے کھانا لے کے آ رہی نے رضی اللہ عنہ اج تہاڈے واسطے کھانا لے کے آ رہی نے اچھا جبریل تے گل کی فرمایا سونیا خدیجہ کھانا لے آ رہی ہے اندی عظمت نو میں سلام پیش کرنا اج جبریل وی خدیجہ نو سلام پیش کر رہے آئے تے میں رب جلیل دا وی پیغام لے کے آیا وا کہ اج اسمانا دا رب وی خدیجہ نو سلام پیش کردا ہے اے میرے نبی دا اہل بیت ایک میرے نبی دی پیاری بیوی ہے جنہاں نو جبریل نے سلام پیش کیتا ہے کیڑی کہ آقا دے پسینے نو اے مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا او مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا آقا دے پسینے نو امائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اور عرشائی تو مولا نے لوگ دیتی گوایا نے تڑپ جائے امی دی شان سن کے لہ لہا جائے گون جائے اے عرشائیوں تو مولا نے لوگ دیتی گوایا نے عرشائیوں تو مولا نے لوگ دیتی صفایا نے کی میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا لوگ کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا بچیاں حیرت نل کہہ دیا سن بچیاں حیرت نل کہہ دیا سن اے انصار مدینہ دیا کی تیرے سر دا اے شانی تیرے سر دا اے شانی اثر تاج بڑا سونا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا نہیں میں جو کہاں تائیوں عائشہ دی چادر دا وقار بڑا سونا اللہ دا قرآن کہندا ہے فرمایا ولولا اذ سمعتموه قلتم ما یکون لنا ان تکلم بهذا سبحانك هذا بهتان عظيم
میرے ویر ذرا دل لا کے سن دے جانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا درود گج کے پڑھیا کرو میرے نبی دی ذات تے، ایک واری درود پڑھے گا اللہ دس نیکیاں لکھ دیں گے، دس گناہ مٹا دیں گے، دس درجے بلند کر دیں گے، چل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ ایک دن میرے پیغمبر دے بڑے ہی پیارے صحابی نے سن سن اہل بیت دی عظمت سن، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال پیارے علی وی نے اج میرے ویر نماز اثر ادا کیتی ہے، نماز اثر پڑھ کے اج میرے صدیق وی تے میرے علی وی اج مسجد دے اندروں باہر نکلے نے، تے ویکھیا کیے منظر کی بندا اے، اللہ اکبر، نکے نکے بچے کھیل رہے نے، وچ میرے نبی دا نواسا حسن وی کھیل رہے، پیارا حسن وی کھیل رہے آئے، سونا حسن وی کھیل رہے آئے۔ اللہ اکبر۔ جناب ابو بکر صدیق دے نال پیارے علی وی نے رضی اللہ عنہم اس طرح جناب صدیق فرماندے نے، یار علی جی جی پیاریوں گل کیے، آ میرے سونے صدیق رضی اللہ عنہم گل کی بولو تے زینا، فرمایا اس طرح پیارے حسن سینے نال لا لے، پڑھ درا سبحان اللہ تے میرے نبی دا اہل بیت، اس طرح سینے تے نال لا لے، اینا نال میرے صدیق مٹھا چوم دے نے، نال چہرہ چوم دے نے، نال پیار کر دے نے، نال لاڈیاں کر دے نے، نال کہندے نے علی جی ہاں جی کی گلے پیارے ہو، یار علی اے جڑا حسن پتر تا تیرا ہے، پر دی شکل جڑی ہے نانے محمد ترا ہے، اندی صورت جڑی ہے نانے محمد ترائے۔ پیارے علی اگو جواب دین دینے کہندے نے، او پیارے صدیق جی جے نواسا محمد دے تے شکل وی نانے تے ہی جانی ہے، شکل وی نانے تے ہی جانی ہے، شکل وی تے نانے تے ہی جانی ہے، نال اک گل کر دینے کہندے نے، سنو سنو اہلے بیت نال محبت کرن والے ہو، دل دیاں دھکیاں تے نوٹ کر لو، بڑیاں پیاریاں باتاں میں کر رہا نا، بڑیاں سونیاں گلاں میں کردا پیا، آل بیت دیاں باتاں تیرے تک پہنچا رہا۔ جناب حضرت علی جل مرتضی رضی اللہ عنہ فرمان لگے نے، سونے او گل کچھ اس طرح دیئے، ایک دن میرے نبی اس طرح کعبۃ اللہ مسجد نبی سین دے اندر نماز پڑھ رہے نے، نماز پڑھ رہے نے، تے اے جڑا میرا پتر حسن ہے نبی دا نواسا ہے، جس طرح چلا گیا تے نانے دی کمر تے چڑھ گیا، نانے دی کمر تے چڑھ کے نانے نال کھیل رہے آئے، نانے نال لاڈیاں کردا پے آئے، نانے نال پیار کردا پے آئے، پر سونے نبی تا سجدے اندر نے، تارا اللہ دے نال جڑیا نے، میرے مالک دے نال گلاں کر رہے نے، آقا پڑھ دے نے سبحانا، پڑھ لو سبحانا سبحانا ربی العالی، سبحانا ربی العالی، ہائے اللہ کیسا منظر ہوئے گا جدو کنڈ نانے دی ہوئے گی، نانا سجدے دے اندر سبحان ربی العالی دیاں تسبیحاں کر رہا ہوئے گا، تے نواسا نانے دی کمر تے چڑھ کے لاڈیاں کر رہا ہوئے گا، ہائے جان دے ہاں دادیاں نو دوتے پوتے کنے
پیارے لگ دینے اتانی تے نانیاں نو نواسے نواسیاں کنیاں چنگیاں لگ دیاں نے کنے پیارے لگ دینے میرے آقا پڑھ دے جا رہے نے سبحانہ ربی العالی اے ورد چلدا جا رہا ہے حتیٰ کہ حضرت حسن جدو آپے ہی میرے محمد کریم نے خود نہیں اتارے آپے ہی حضرت حسن تھلے ہی اترے نے میرے نبی مبارک علیہ السلام نے اپنا سر مبارک چکے آئے اللہ اکبر سر مبارک چکے آئے اور جس وقت دو رتا پوریاں کیتیاں نے توجہ تڑپ جائی گونج پا دیں میرے آقا فرمان دینے آقا کہن دینے اے میرے صحابیو اے میرا نواسا میری کنڈ تے کھیڑ رہا سی میرے نال لڑیاں کر رہا سی میں تسبیح سبحان ربی العالی دی کہہ رہا سا میں اینو آپے اتاریا نہیں ہے اگر میرا نواسا جنی دیر بھی تھلے نہ آئی اتر دا آئے محمد نے نہیں اتارنا سی اے آپے لٹھے تے لٹھائے اگر اے نہ اترنا میں سبحان ربی اللہ اللہ دیاں تسبیاں اور لمیاں کر دینی سن میں سبحان ربی اللہ اللہ کہندے جانا سی کہندے جانا سی کہندے جانا سی پتہ لگیا نانے نال کنا کو پیار نا اللہ اکبر کبیرہ اس طرح جناب تے میرا حسن ایک بڑی پیاری گل میں ہور کرن لگیا دل کا دل دے دل دے نال پیار دے نال سندا جانی نا ایک دن جگاں دے پیر رب دے حبیب میرے تیرے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے نبی نے اپنے نواسے حسن کندھیاں تے بٹھائے ایک لت ایس پاسے حسین دی ایک لت ایس پاسے حسین دی اینج میرے محمد نے تے حسین بٹھایا ہویا ہے میرے آقا علی صلات و سلام اس طرح جا رہے نے جا رہے نے چل دے جا رہے نے مدینے دیاں بازاراں دے اندر پھر رہے نے آقا ہائے منظر کیسا ہوئے گا کاش میرے اللہ اسی اس گھڑیاں دے اندر موجود ہوندے اور جدو میرا محمد کریم اپنے نواسیاں نو کندھیاں تے چگ کے تے سہرا کراندا ہوئے گا اسی وی او پیارا منظر تک لیندے نا منظر کی بندا اے گلاں بڑیاں پیاریاں نے دل لا کے سن دے جانا میرے آقا علی سلام اس طرح حسن نو لے کے جا حسین نو لے کے جا رہے نے اپنے کندھیاں مبارک تے بٹھایا ہویا اے اللہ اکبر ایک ویکھن والا ویکھ کے کہندا اے کی کہندا اے نعم المرکب یا غلام نعم المرکب یا غلام نعم المرکب یا غلام اے پیارا کہندا اے کہندا ہائے میں صدقے جاواں اوئے بچہ گنیاں شان والا اے اے تاں دی سواری بن گیا اے جنوں زمین دی سواری پسند نہ آئے اللہ عرشاں تو براق گل دےویں اج محمد دے موڈے دا سوار بن گیا کڈیاں شان والا اے اے کڈیاں شان والا اے میرے آقا فرماندے نے او کہن والیا جو کہہ رہا سواری کڈی والا اے جے اگر سواری والا اے موڈیاں تے بہن والا سوار وی والا اے مننا پے گا آلے بیت میرے نبی دے نواسے نے سوار کی ڈال لائے میں تے انج کواں تے حق ادا ہوئے گا ہائے ہائے جناب کوئی بندہ کہندا اے کسے دی خواہش اے کہ میرے تھلے جناب لینڈ کرو زروے کوئی کہندا میرے تھلے بی ایم ڈبلیو ہوئے کسے دی خواہش اے میرے تھلے مرسڈیز ہوئے کوئی کہندا میرے تھلے کرولا ہوئے کوئی کہندا میرے تھلے جی ایل آئی ہوئے
کوئی کہندا میرے تھلے اکشن نہیں ہوئے، کوئی کہندا میرے تھلے بازاروں ہوئے، کوئی کہندا میرے تھلے پراڈوں ہوئے، کوئی کہندا میرے تھلے الٹس ہوئے، کوئی کہندا میرے تھلے فلاں گڈی ہوئے۔ او حسن حسین تیری شان کیا ہے، دنیا نو اینا سواریاں دا شوق ہے، او اینا سواریاں چ بہ کے خوش ہوندے نے، تو ہاڈے رتبے رب نے اینے اونچے کر چھڈے نے، آلے بیت دے رتبے نے اونچے کر چھڈے نے، اگر انہاں نو سواری ملی ہے محمد دے کندھے ملے نے، مننا پے گا آلے بیت نبی دے دیوانے نے، آلے بیت نو مننا پے گا، ہاں نبی دے گھرانے نے پہلے نمبر تے میرے نبی دیاں بیویاں نے۔ میں ایک گل کرنا حضرت سن دے جانا، علی دے بچیاں نال پیار کر لے، علی دے بچیاں نال دل لا لے، پکی حب رکھ لے، پکے پیار پا لے، اگر تو آلے بیت نال پکا پیار کرے گا پھر میرا تے ایمان ہے میرا اللہ بھی تیرے نال پیار کرے گا۔ کس طرح میں تے کہنا ہوں کہ دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا، رب تے پاک قرآن گوایاں دتیاں نے، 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 ایسا ہے کردار علی دے بچیاں دا، ایسا ہے کردار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا۔ بڑی پیاری گل تڑپ جائی، اللہ دا محبوب بندہ بن جاوے، اللہ دا محبوب بندہ بن جاوے، اللہ دا جی اللہ دا جی اللہ دا جی اللہ دا محبوب بندہ بن جاوے، اللہ دا محبوب بندہ بن جاوے، جیڑا وی حبدار علی دے بچیاں دا، جیڑا بھی حبدار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا، علی دے بچیاں دا، ویکھی ساری خلقت تیری ہو جاسی، ویکھی ساری خلقت تیری ہو جاسی، بنتے سہی ایک بار علی دے بچیاں دا، بنتے سہی ایک بار علی دے بچیاں دا، بن جا توں حبدار علی دے بچیاں دا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرما رہے نے، اللہ دا قرآن فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہاں اللہ فرما رہے نے،
اللہ فرماندے نے دنیا دے اندر زندگی گزارن والےوں گل وے کہ میں رب دا ڈر مننا پے گا نا. اللہ فرما رہے نے آل بیت دی شان کی ہے اللہ دا قرآن سمجھ دے جانا. اللہ فرماندے نے میں علماء نو آکھ دتا ہے تسی برائی دے نیڑے جانا نہیں جانا. میں محدثین اللہ دا آڈر ہے برائی دے نیڑے نہیں جانا. سننا ذرا دل لگا کے اللہ فرما رہے نے میں آکھیا حافظہ قاریاں نو تسی برائی دے نیڑے نہیں جانا. عالمہ فاضلہ نو تسی برائی دے نیڑے نہیں جانا. محدثین نو آکھیا تساں برائی دے نیڑے نہیں جانا. فقہا نو آکھیا تساں برائی دے نیڑے نہیں جانا. لیکن اللہ فرماندے نے میں برائی نو آکھیا آلے بیت نیڑے نہیں جانا. سارے نو روکیا برائی دے نیڑے نہ جاؤ پر برائی نو ٹھل دیتا تو آلے بیت دے نیڑے جانا نہیں جانا. آلے بیت دیئے نشانی نا میرے ویر بڑیاں پیاریاں باتاں میں کر رہی ہیں. جس وقت مکہ و مدینے ہجرت کر کے سارے گہ چڑے نے میرے پیغمبر علی صلات و السلام نے اس طرح فرما دیتا ہے. میرے آقا فرما رہے نے اے فلان فلان دا پائیے یعنی کہ لوکاں دا آپس دے اندر پائی چارہ بنا دیتا ہے. ادھر میرے علی بیٹھے نے کہندے نے سونے مینو ہی کسے دا پائی بنا دیوں. میرے آقا فرماندے نے علی ٹینشن نہ لے غم نہ کر انتا ہی فی دنیا والآخرہ. علی تو اس جہان وی محمد دا پائیے اگلے جہان وی محمد دا بھائیے. اے اہل بیت اے ہے اہل بیت. لیکن اج کل اہل بیت دے نام نو بدنام کتنا کیتا جا رہا ہے. استغفر اللہ. قرآن کہندا ہے سب تو پہلے نبی دیاں بیویاں نے. کون نے بولو یار؟ بیویاں. ہن اگلی بات سنیا جی. جڑا انہاں دا انکار کرے گا وہ پاویں سارے نال محبت کرے گویا کہ انہیں اہل بیت دی محبت دا انکار کر دیتا. قرآن کہندا ہے یا نساء النبی لستن کأحد من النساء. اللہ فرماندے نے میرے سونے او میرے سونے جند جیوی او میرا محمد ساری کائنات دا تتمت خلاصہ میرا محمد ہے. میرے سونے گلے وے تو ہاڈیاں جڑیاں بیویاں نے انہاں دا عام عورتاں جیسا نہیں مقام ہے بلکہ اے مومنہ دیا ماما نے انہاں دا رتبہ اللہ نے الگ بنا دیتا ہے. اللہ نے الگ مرتبہ بنا دیتا ہے. میں جڑی گل کرنا چاہ رہے ہاں دل لا کے سن دے جانا. میرے اللہ فرما رہے نے سنیا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم. جیڑا متحاڈیاں بیویاں نال پیار کر دے آلِ بیت نال محبت کر دائیں او پکا مومن ہے. جیڑا نبی دیاں بیویاں نو نہیں من دا او مومن نہیں بن سکدا ہور جو کچھ مرضی بن جائے ہور جڑا کچھ مرضی بنیا پھرے لیکن مومن بن سکدا نہیں بن سکدا کیونکہ آلِ بیت نبی دیاں بیویاں نال پیار نہیں ہے. اللہ اکبر کبیرہ. نبی دیاں بیویاں نال محبت کرنا اے تیرا ایمان ہے این ایمان ساڈا. ہاں نبی دیاں بیویاں نے ساڈیاں ماواں نے. ہاں دسو انہاں نوں جڑا انہاں ماواں دی عظمتاں نوں جھٹلائے انکار کرے او پئی اللہ دے قرآن دا فیصلہ ہے جنی دیر انہاں نوں نہ منو گے
تسی آلے بیت دے پکے محبدان نہیں بن سکدے، پکے محبین نہیں بن سکدے۔ اے دروے کے نا میں جنی گل کرنا چاہ رہے ہیں دل لا کے سن دے جانا۔ میرے پیغمبر علی صلات و سلام اس طرح فرما رہے نے، آقا فرما دے نے، پھر جناب ایک اور گل گنی جاندی ہے، کہندے نے آلے بیت دے اندر پنج تن پاک نے۔ کنے؟ آلے بیت دے اندر پنج تن پاک نے۔ میں پوچھنا کیڑے پنج تن پاک؟ پہلا نبی، دوسرا علی، تیسری فاطمہ، دوسرے حسن تے حسین، اے پنج تن پاک نے۔ او میں جڑی گل کرنا چاہ رہا آلے بیت نال محبت تے تو کرنا ہی کرنا ہے، لیکن اے پنج تن پاک نہیں بلکہ میں کہنا وا جے اے پنج تن پاک نے دس یارے غار نو کتھے رکھ دیتا ہے؟ اگر اے پنج تن پاک نے اور دس عمر نو کتھے رکھ چھڈیا ہے؟ پنج تن پاک دے من لے میں انکار نہیں کردا، دس میرا عثمان کتھے، دس میرا طلحہ کتھے رکھیا، میرا زبیر کتھے رکھیا، میرا سعد کتھے رکھیا، میرا سعید کتھے رکھیا؟ اے تا پنج تن پاک نے۔ میں تو آکھیا پنج تن پاک، میں من لیا پنج تن پاک نے، لیکن پنج تن پاک کی کہندے نے؟ پنج تن پاک دی مندا نہیں، اپنی منوانا ہے، میں مننا بالکل مننا، لیکن پنج تن پاک کی کہہ رہے نے؟ کہ نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے۔ دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے، دن حشر تے بخشش لئی سرکار ضروری نے۔ پنج تن پاک میں منیا، لیکن پنج تن دی من کی کہہ رہے نے؟ ادھر گل سنیا جے، جنت جے تو چاہنا اے اوپ رکھ لے پنج تن دی۔ او بے شک، بولو یار رج کے بولو، بے شک۔ جنت جے تو چاہنا اے اوپ رکھ لے پنج تن دی۔ اگلی گل سنے گا تینو سمجھ آئے گی، کہے گا کیے ممبر اہل حدیث دے تے کی پڑھ رہے ہوں؟ میں صحیح کہہ رہا ہوں، میں مرنا پنج تن پاک نو، لیکن پنج تن کندی منوانا چاہندے نے؟ او کی منوانا چاہندے نے؟ جنت جے تو چاہنا اے اوپ رکھ لے پنج تن دی۔ اوے پنجان جے من دائیں، پہلا چار ضروری نے۔ نہیں سمجھ آئی؟ میں کہہ رہا ہوں جنت جے تو چاہنا اے اوپ رکھ لے پنج تن دی۔ او پنجان جے من دائیں، پہلا چار ضروری نے۔ پہلا چار منے گا صرف پنج تن نال تیری محبت پکی ہوئے گی۔ صدیق پہلا گزریا انہوں من، عمر دوجا گزریا انہوں من، عثمان تیجا گزریا انہوں من۔ جدو تو اینا نال پکی محبت کریں گا، پھر آلے بیت نال، حسن تے حسین نال، فاطمہ تے علی نال، پھر تیری پکی محبت ہوئے گی۔ پنج تن نو منن تو پہلا چار مننے بولو ضروری نے۔ مسئلہ پکاؤ، لوگوں دس ہو جائے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا، حسن کور بیٹا کا فرمان دینے، ان ابنی حاضا سیدن، ان ابنی حاضا سیدن۔ لوگو اے میرا پتر حسن جڑا ہے سید اہل بیت نبی، اے میرا حسن سید ہے۔
لیکن تو سید کنو منیا؟ سید کنو منیا دس دیا دس دیا. تازہ رپورٹ سنو, بریکنگ نیوز, تیرے نزدیک سید ہے تیرے ضلع اکاڑا دے ایک شہر ہے جن دا نام حجرا شاہ مقیم ہے. آج تو چند دن قبل چار پانچ دن پہلا اپنے آپ نو سید کہن والے جناب حامد پیر تیرے ملک دے سابقہ وزیر نام جنہ دا سید رضا علی گیلانی ان دا کزن جڑا پیر حامد شاہ المعروف گونگا پیر, انہیں جناب اپنا شکاری کتا سامبیا سی جڑا مر گیا. اس بےمان نے اپنے آپ نو سید کہن والا اس کتے نو جان ماز دے اندر مسلے دے اندر لپیٹ کے قبر دے اندر دفن کر کے مسلمانوں دے قبرستان دے اندر بھلا شتیا چادر چڑھائی گئی, پھول سٹے گئے, نال کتے واسطے دعا مغفرت بھی کیتی گئی, فاتحہ قانی بھی کیتی گئی, گج کے کہ استغفر اللہ. اسی ایسے نو سید من دے, اسی ایسے نو آل بیت دے محبین من دے, جو مرضی بنے پھرن. میں کہنا تیرے نزدیک جناب اس طرح تو کتیاں نال پیار کرے تو سید ہے, اسی سید نہیں مندے. تو کتیاں نال محبت کرے اسی سید نہیں مندے. تیرا جناب ہے اس طرح گلو مجھو اتار دے تو ان سید کہنا ہے, ان محبین آل بیت کہنا ہے. جڑا جناب اس طرح فٹ پاس تیرے لیا پیرے تو ان سید کہنا ہے, اسی سید نہیں مندے. آل حدیث سید نہیں مندا تو ان پکا محبین آل بیت کہنا ہے, اسی نہیں مندے. جڑا جناب لٹا لمیاں لمیاں رکھے تو انو سید مندے, میں سید نہیں مندا. تو آلے بیت دا محب بننے, میں آلے بیت دا محب نہیں مندا. جڑا جناب دربارہ تے چادرہ چڑھائے تو انو سید مندے, میں سید نہیں مندا. جڑا جناب کولا پھڑ کے دروازیاں دروازیاں تو مجدہ پھرے تو انو سید کہنے, میں سید نہیں مندا. گرو آلے بیت دا محب کہنے, میں آلے بیت دا محب نہیں مندا. جڑا جناب گلنجے تے لنڈے تے گندے کپڑے پہن کے گلیاں چ پھرے مگر کتے لائے ہون متیر پڑیا ہوئے ٹل پائے ہون تو ان سید ماننا ہے, میں سید نہیں ماندا. آلے بیت دا محب نہیں ماندا. آلے بیت دا محب کون ہے؟ میرے پیغمبر نے کینو سید آکھے, حسن آکھے یا حسین آکھے؟ کیوں آکھے؟ کیونکہ اس رب دا پیغام ہے جندے جیسا الہ کوئی نہیں, محمد جیسا رہنما کوئی نہیں. رب جیسا الہ کوئی نہیں, محمد جیسا رہنما کوئی نہیں. پتا لگیا اور کوئی سید نہیں, وہ سید تو بوئے بوئے تو مانگ دے ہی نہیں. سیدان دا کام نہیں کولا بھڑ کے دروازے کو پننا. تسی کہو گے کتھے لکھے؟ اے فقیر نے اللہ والے نے. میرا حسن میرے نبی دے نال جا رہے ہیں, رستے دے اندر کھجور چک کے منہ چ پائیے. میرے نبی نے موقع پا کے حسن بچائیوں گل مار کے کھجور باہر کڈیے. آکھے پتر آلے بیت تے صدقہ حلال نہیں. کنو تو کہنا سید آلے بیت؟ پتا لگیا اے آلے بیت تے محب نہیں, سید نہیں, سب درامے بازی. ہاں قرآن کہہ رہے ہیں جڑا بھنگ دے سوٹے لائے تو کہ گئے علی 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 علی, کون والے بیت دا محب ماننا ہے؟ جڑا جناب کوٹ کوٹ کے بھنگ پیوے چرسا پیوے تو والے بیت دا محب ماننا ہے؟ علی والا ماننا ہے؟ اے علی دا محب نہیں, والے بیت دا محب نہیں, بلکہ والے بیت دا نافرمان ماننا گا. آلے بیت کون نے؟ آلے بیت کون نے؟ سید کون نے؟ میرا حسن ہے, میرا حسین ہے. دعا کرو اللہ آلے بیت دا سچا پیار نصیب کر. آمین تو کہہ دو. اللہ دا قرآن میں بات شروع کی تھی, اللہ فرماندے نے انما یرید اللہ لیذیبنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا.
آلے بیت محب نے ایویں نہ ادھر ادھر دیا ماریا کرو نا پتا لگیا جڑا آلے بیت دا پکا محب وہ اس طرح بوئے بوئے تو پین دا بوئے بوئے تو مانگ دا لٹا رکھ دا کتیاں دے پاکھے لگ دا کوئی کہے ثبوت دکھا سکا سید ہوئے پھر مسلمانہ دے لکھیا ہے اس قبرستان دے اندر مسلمان دفن ہونے واسطے جگہ نہیں جتھے کتا دفن ہوئے ہاں سیدہ نہ بدنا انشاءاللہ فقیر جیندہ رہا اے جہاں تے انشاءاللہ پہنچ درواں گا اور حق دس درواں گا سید کون ہے اہل بیت دے محبان کون نے اللہ مینو تہانوں عمل دی توفیق دے وے آمین تے کہہ دیو او جنہ نے میرے حسین نو سد کے بے وفائیاں کر چھڑیاں ہاں بلا لیا میرا حسین تھا اتھے انہوں نے کہہ رہے ہو کوفی ہو وہ کوفی ہو تسی میں نے سدیا ہے 40,000 خط نے ہن آپ بھی بے وفائی کر دی ہن آپ بھی دھوکھا کر دیو میرے حسین کی کہہ رہے ہیں سن لو بڑی پیاری بات ہے فرما دے کہ مجھے کوفوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہرے فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں یعنی کہ میرا نانا حوض کوثر دا مالک میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں جو چکتا تصرفا رکاہ الامی وہی سر قلم ہو گیا کربلا میں بہشتے بری پر مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں نالے کے ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والوں مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں میرے کوفہ والوں مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں میں بات شروع کی تھی انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا اے آلے بیت نے آلے بیت نے نا آلے بیت کیڑے نے مننا پے گا میرا علی بھی آلے بیت ماں فاطمہ بھی آلے بیت حسن حسین بھی آلے بیت سارے آلے بیت نے حق کڈا سونا لگدا اے نام علی دا او کڈا پیارا لگ
ਕਿੱਡਾ ਚੰਗਾ ਚੰਗਾ ਮਿੱਠਾ ਮਿੱਠਾ ਪਿਆਰਾ ਪਿਆਰਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਏ ਨਾਮੇ ਅਲੀ ਦਾ ਉਹ ਮੁਨਕਰ ਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਗੁਲਾਮੇ ਅਲੀ ਦਾ ਮੁਨਕਰ ਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਗੁਲਾਮੇ ਅਲੀ ਦਾ ਖੈਬਰ ਦਾ ਕਿਲਾ ਜਿਸਨੇ ਗਿਰਾਇਆ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਕਹਿਲਾਇਆ ਓਏ ਪੰਗੀ ਕੀ ਜਾਣੇ ਉਹ ਚਰਸੀ ਕੀ ਜਾਣੇ ਮੁਕਾਮੇ ਅਲੀ ਦਾ ਬਸ ਵਹਾਬੀ ਕੀ ਜਾਣੇ ਮੁਕਾਮੇ ਅਲੀ ਦਾ ਔਰ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦਾ ਵੇਖਿਓ ਮੰਜ਼ਰ ਸਫ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਖੜਾ ਹੋਇਆ ਇਹ ਹੈਦਰ ਸਫ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਖੜਾ ਹੋਇਆ ਇਹ ਹੈਦਰ ਸਿੱਦੀਕ ਦਿਸਦਾ ਏ ਸਿੱਦੀਕ ਦਿਸਦਾ ਇਮਾਮ ਅਲੀ ਦਾ ਉਹ ਫਾਰੂਕ ਦਿਸਦਾ ਹਾਂ ਉਸਮਾਨ ਦਿਸਦਾ ਏ ਮੁਕਾਮ ਅਲੀ ਦਾ ਮੁਨਕਰ ਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਗੁਲਾਮੇ ਅਲੀ ਦਾ ਉਹ ਕਿੱਡਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਏ ਨਾਮ ਅਲੀ ਦਾ ਉਹ ਮੁਨਕਰ ਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਗੁਲਾਮ ਅਲੀ ਦਾ ਲਿਯੁਜ਼ਹਿਬ ਅਨਕੁਮ ਅਰ-ਰਿਜ਼ਾ ਅਹਲਲ ਬੈਤ ਵਯਤਹਿਰਕੁਮ ਤਤਹੀਰਾ ਆਰੇ ਬੈਤ ਨਾਲ ਪੱਕੀ ਮੁਹੱਬਤ ਕਰੋ ਫਿਰ ਦੇਖੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਜ਼ਾ ਵਅਕੂਲੁ ਕੌਲੀ ਹਾਜ਼ਾ ਆਖਿਰੁ ਦਾਵਾਨਾ